لو جی۔ السلام علیکم جی۔ جس طرح کہ ساڈی اک پنڈ دی روایت آ کہ ساڈے پنڈ اک میلہ ہوندا وا 15 ہاڑ نوں، جیہڑا کہ 29 جون دے نام توں تے 15 ہاڑ توں مشہور آ۔ اچھا، ایہہ ساڈے یعنی کہ وڈیاں توں لے کے پیر خیر محمد شاہ صاحب سرکار دا ایہہ عرس مبارک آ، گانہہ اوہناں دی گدی نشین چلدی۔ ایسے طرح ای اج اوہ بیٹھک ہوئی، جس طرح ساڈے وڈے روایتاً شروع توں بہندے آئے، اس میلے دی صلاح کردے آئے، جیہڑے ساڈے خزانچی آ یا جیہڑے وی یعنی کہ معتبر، جداں مشورہ ہونا سارے بزرگاں نال، ساڈے بھائی، میرے چاچے تا بابے، سارے یعنی کہ اسیں آپس چ بیٹھ کے صلاح کری دی آ۔ اج صلاح کیتی آ اوس میلے نوں اوسے ڈیٹ تے، یعنی کہ 28، 29، 30، بلکہ اک دن ودھا دتا گیا بھائیاں نے صلاح کر کے۔ اچھا، بھرپور طریقے دے نال اودن ساڈی ایہہ روایت دا مقصد ایہہ آ کہ ایہہ ساڈا طریقہ کار آ۔ دوسرا ساڈا ایہہ میسج آ کہ محرم آ رہیا سی، کچھ لوکاں دے ذہن چ سی کہ شاید کہ ڈیٹ اگے پچھے ہووے ایہہ، لیکن ڈیٹ اوہی آ، یعنی کہ میلہ اوسے تریک تے انشاءاللہ تعالیٰ ہوئے گا بھرپور طریقے دے نال۔ باقی جو وی مشورہ اوہ ہو چکا انشاءاللہ تعالیٰ۔ ہن دعائے خیر ہوئے گی تے اللہ پاک کرم نوازی کرے، خیر خیریت نال اوہ دن آوے تے اللہ دی ذات پاک نے میلے چ برکتاں پاؤنیاں جی۔ ایہہ ساڈا طریقہ کار آ میلے دا اور اوہو ای ڈیٹ آ ساڈے میلے دی۔ پہلے بندے نوں ایداں ویڈیو آؤندی تے بندہ ویکھ لیندا یار، ہتھ لا کے۔